عمر امیر روشن ضمیر عمر تے لوگ پیر علی دا وی پیر عمر تے لوگ پیر علی دا وی پیر عمر تے لوگ پیر علی دا وی پیر علی دا وی پیر او عمر دے نام تو ہاں عمر دے نام تو تین زبانوں میں بات کی سمجھ آئی کہ سگنل والا اشارے سمجھ آتا ہے جو وہاں جرمانہ لگتا ہے تو آپ کو ٹھیک ٹھاک سمجھ آتا ہے عمر دے نام تو در دن کفر دیا کل ذاتا بہادر سینہ تان کے بولے گا عمر عمر ہے عمر عمر دیا کیا باتا عمر عمر ہے عمر عمر دیا کیا باتا عمر امیر روشن ضمیر عمر تے لوگ پیر علی دا وی پیر عمر تے لوگ پیر علی دا وی پیر علی دا وی پیر عمر دے نام دا نام کفر تے بھاری عمر مجان سنان دی خلقت ساری عمر مجان سنان دی خلقت ساری عمر نہیں پہچانے اکالے کھنڈراتا بہادر طرف کے بولے گا عمر عمر ہے عمر عمر دیا کیا باتا عمر عمر ہے عمر عمر دیا کیا باتا عمر امیر روشن ضمیر عمر تے لوگ پیر علی دا وی پیر عمر تے لوگ پیر علی دا وی پیر علی دا وی پیر کون عمر ابن خطاب جو بولن لی لب کھول دائیں پڑھویں دے قرآن عمر جو بول دائیں او ابن خطاب جو بولن لی لب کھول دائیں پڑھویں دے قرآن عمر جو بول دائیں پڑھویں دے قرآن عمر جو بول دائیں ہاں کھول بخاری مسلم ترمذی مشکاتا عمر عمر ہے عمر عمر دیا کیا باتا عمر عمر